ولادت تو بھی پہلے حضرت جابر حدیث دے راوی نے ایک دن نبی پاک کی بزم لگی ہوئی ہے، حضور دی بزم اندر نبی پاک دی مجلس اندر امام حسین تشریف لے کے آ گئے، سرکار نے بوسہ لیا، امام حسین دا متھا چومیا، سینے دے نال لایا، فرمایا صحابہ اے میرا او نواسا ہے حسین جس نو اللہ ایک پتر عطا کرے گا او سید العابدین ہوئے گا، عابدین دا سردار ہوئے گا۔ البدایہ والنہایہ علامہ ابن کثیر حافظ ابن کثیر اس روایت نو نقل کیتا ہے، فرمایا کہ وہ سید العابدین ہوئے گا۔ حضرت امام زین العابدین دے متعلق حضور نے اپنی پاک زبان چو جملے ارشاد فرمائے، جیدہ ذکر نبیان دا سردار کرے او دی عظمت دا کون اندازہ لا سکتا ہے۔ اللہ رب ذوالجلال نے شانات آقیدیاں مقامت آقیدے، اس لیے اسی کہنے ہیں عظمت آل نبی بھول نہ جانا لوگو، پڑھ سکتے ہوتا پڑھ لو میرے نال مل کے، عظمت آل نبی بھول نہ جانا۔ محبت دے نال پڑھو، عقیدت نال پڑھو، اچھی آواز نال پڑھو، یاستہ پڑھو، مینو یہ دے نال غرض نہیں، پڑھو ضرور عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ بڑے بڑے طوفان چلن گے جہالت دے، کوئی یزید نو امیر المومنین کہے گا، کوئی واقعہ کربلا تے اعتراض کرے گا، کوئی اہل بیت دی عظمت تے بکواس کرے گا، پر تسی محبت رکھنی ہے، پیار رکھنا ہے، عظمت آل نبی بول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ عظمت آل نبی دل میں بسائے رکھنا، عظمت آل نبی دل میں بسائے رکھنا۔ پڑھو پھر اگلا مصرع پڑھنا، عظمت آل نبی دل میں بسائے، عظمت آل نبی دل میں بسائے، یہ خزانہ ہے لٹیروں سے بچائے رکھنا، یہ خزانہ ہے لٹیروں سے بچائے رکھنا، عظمت آل نبی بول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ اللہ رب ذوالجلال نے انہاں نو شان عطا کیتا ہے جنہاں دی عظمت اللہ دا قرآن بیان کرے، حضور دے فرامین جنہاں دی عظمت بیان کرن، اسی تو برکتاں حاصل کرن لی انہاں ہستیاں دا ذکر کرنے آؤ۔ کون؟ امام زین العابدین جنہاں دی بشارت امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی پاک زبان دے وچوں خود ارشاد فرمان، اس ہستی دا نام حضرت امام زین العابدین ہے۔ انج کہہ لو کہ زین العابدین جڑا لقب ہے اے بھی بارگاہ مصطفیٰ دے وچوں ملے ہے،
امام سجاد بھی کیا جاندہ ہے، اس قدر سجدہ کریا کر دے دن، اتنی عبادت اتنی ریاضت کہ اللہ دی بارگاہ دے اندر ہر ویلے عبادت دے اندر مصروف رہنا۔ قریب بہن والے نے پوچھیا اے امام زین العابدین اتنی عبادت کر دے ہو، اتنی ریاضت کر دے ہو، اتنی عبادت جدوں دیکھو عبادت دے اندر مصروف، نفلہ دے اندر مصروف رہن دے ہو، 1000 نفل روزانہ پڑھیا کر دے جان۔ آپ دے گو جملے سننا، فرمایا امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدمین مبارک سوج جایا کر دے دن، قیام اندر حضور کھڑے ریا کر دے دن، حضور دے قدمین سوج جایا کر دے دن، سرکار اتنی عبادت کر دے دن کہ اما عائشہ صدیقہ نے ایک دن پوچھیا سرکار قدمین سوج جان دن تسی رون دے ہو، میں بستر تے رون دی آواز سننی ہوں۔ فرمایا عائشہ میں چاہنا اللہ دی عبادت کر کر او دا شکر ادا کر کر کے اس دا برگزیدہ بندہ بن جاواں۔ فرمایا اطاعت رسول ہے، میں اپنے نانا جان دی اطاعت کرنا، انہاں دی فرما برداری، انہاں دی توا کرنا، انہاں دی عبادت اتنی آلہ سی، انہاں دے قدمین مبارک سوج جایا کر دے دن، اتنی عبادت فرمایا کر دے دن، میں تا اپنے نانے دی توا کرنا، جڑی کثرت نوافل ادا کرنا، زیادہ قیام دی حالت دے اندر میرا وقت گزر دائے، ویلا گزر دائے، اے نہیں کیا کہ اسی وڈیاں لوگاں دی اولاد آؤں، سادات نال تعلق ہے، نسبت حضور دے خاندان آلے، نماز اندر سستی آ جائے، روزیاں دے اندر سستی آ جائے، عبادت اور ریاضت اندر سستی آ جائے، ایک کفیت نہیں ہے، اللہ دا ڈر ہے، اس دا خوف ہے سینے دے اندر، اللہ نے شان عطا کیتی ہے، اتنی عبادت کہ حضرت امام زین العابدین ایک دن نماز پڑھ رہے ہیں، حالت نماز دے اندر مصروف نے، آپ حالت نماز اندر نے، ادھر آپ دے بیٹے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ نو آپ مکان دے سین اندر، اجی عمر چھوٹی ہے، گھٹنیاں دے بال رڑ دے آپ کنویں دے اندر گر گئے، کھو دے اندر گر گئے، او کھوے جڑا مکان دے سین دے اندر سی تے بڑا زیادہ ڈونگا سی، جدو دے اندر گر گئے، آپ دی والدہ نے دیکھ لیا، یعنی امام باقر دی ماں نے والدہ نے دیکھیا، امام زین العابدین دی زوجہ نے اچھی آواز نال آپ نو آواز دی تھی، حضور بیٹا کھو دے اندر گر گیا ہے، آپ نماز دے اندر مصروف نے، نماز توڑی نہیں، اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہیں، کیونکہ قرآن کہندہ نماز تو تے صبر تو اللہ دے نیک بندے مدد طلب کر دیں، اے متقی نے، اے پرہیزگار نے، اے مومن نہیں تا کائنات اندر مومن کون لے، اے متقی نہیں تے ہور متقی کون لے، اے پرہیزگار نہیں تا ہور پرہیزگار کون لے، اے تا اولاد رسول نے، اے نا دیاں رگان در تا نا دا خون ہے، جنہ تے ضربہ بھی نماز دی حالت اندر لگیاں، جنہ سار سجدیاں دے اندر کٹائل، اے تا انہاں دی اولاد ہے، اے در نماز مصروف نے، نماز اندر دسیا امام زین العابدین نے، میں کیویں نماز توڑ دیاں، 22,000 دا لشکر میرے باپ حسین دی نماز نہیں توڑا سکیا، ایک پتر اگر کھوئچ گریا تے زین العابدین کیویں نماز توڑ دے۔ یہ عبادت ہے، اس قدر اللہ رب ذوالجلال نے شان عطا کیتا ہے، نماز اندر مصروف نے، حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ پتر امام باقر کھو اندر گر گئے، بیوی آواز دے رہی ہے، تسلی دے نال نماز تو سلام پھیرے آؤ، تے آپ جدوں باہر آئے سامنے آئے، زوجہ محترمہ عورتاں دے دل نرم ہوندے، حضرت جی تسی نماز لمبی کیتی ہوئی ہے، ادھر پتر کھو اندر گرے آئے، مسکرا کے فرمایا کیوں پریشان ہونی ہے، رب تو زیادہ مہربان کائنات اندر کوئی ہے ہی نہیں ہے، اس ذات تو زیادہ مہربان کوئی دوجی ذات ہے ہی نہیں، جتنی کریم و ذات ہے، جتنی رحیم و ذات ہے، وہ بڑی کریم ذات ہے، وہ بڑی رحیم ذات ہے، کیونکہ اللہ رب ذوالجلال دے کولوں ڈر نالے لوگ سن، اللہ دا خوف ڈر انہاں دیاں سینے اندر سی،
بڑا ڈونگا کھوں سی، کوئی رسی نہیں منگوائی، سیڑھی نہیں منگوائی، کنارے تے بہ کے انج اپنا دستے مبارک خودی تیوال کیتا، پتر نو نکال کے باہر بٹھا لیا، فرمایا میں جبار اور قہار دے سامنے حالت نماز اندر سی، میں نو پکا یقین سی جب تک میں اپنی مالک دے سامنے میرے پتر نو کھودا پانی نقصان نہیں پہنچا سکتا۔ یہ ناستیاں دی عبادت ہے، ایک کفیت ہے، اللہ انہاں نو کیوں نہ پھر شانہ نوازے، محبت لڑکاؤ ذرا سبحان اللہ۔ بابا جی ماشاءاللہ رمضان مغل صاحب بزرگ فروق آباد تو سپیشل جمعہ پڑھن آئے، دعا کرو اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ جمعے تا سارے ہر جگہ تے اتنی جماعتاں ہوندیاں، اے انہاں دی ایک محبت ہے، اللہ تعالیٰ انہاں دی اس محبت نو قبول فرمائے۔ صبح دے چلے 7 بجے دے کوئی 10 بجے تشریف لے کے آئے، اللہ تعالیٰ بابا جی رمضان مغل صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ کہ ساڈی وجہ تو کوئی برادری دی محبت نہیں، کنبا قبیلہ علاقے دی وجہ نہیں، حضور دے دین دی برکت ہے۔ اچھی کہہ لو سبحان اللہ۔ ٹلے بول دیو کی سوچن گے ایڈے بندے ٹلے، آگے پیچھے تو چلو گزارا ہو جاندہ، چلو دب کے آخو سبحان اللہ۔ اللہ رب ذوالجلال نے عظمتاں عطا کیتیاں، حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ یہ شان ہے۔ پھر نماز پڑھ رہی نہیں، ایک موقع ہے امام زین العابدین نماز دی حالت اندر نے آگ لگ گئی مکانوں، شور پہ گیا، لوگ شور آئے بجھا رہے نہیں اس آگ نو۔ اللہ اکبر، امام حسین دا بیٹا نماز اندر مصروف ہے، حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نماز دے اندر مصروف نے، نماز پڑھ دے پین آگ کیا انہاں دی نماز توڑے، انہاں دا باپ دا 72 گہرے زخم ہون، چھوٹیاں چھوٹیاں دا حساب ہی نہ ہوئے، پھر بھی میدان کربلا اندر نماز پڑھ دیں، ایتھے آگ لگی ہے تے نماز اندر مصروف نے، شور چنگی طرح پیا پہندا ہے، نماز دا جدوں سلام پہ رہا بندیاں نے کیا حضرت جی آگ لگی ہے تو انہوں پتہ ہی کوئی نہیں، فرمایا تسی اس جہان دی آگ نو بجھا رہے سی، میں اگلے جہان دی آگ دی فکر اندر مصروف سی، اس جہان دی آگ دی فکر اندر مصروف سی۔ اے نمازاں نے اتنا نمازاں دے نل ان ہستیاں نو پیار ہے، اتنی محبت ہے، نماز اندر سستی نہ کر بیو، نماز نال پیار پالو، نماز نال محبت شروع کر دیو، جتنی بھی مصروفیت ہوئے نماز دی ادائیگی کرو، کیونکہ پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے۔ پڑھو ذرا میرے نال مل کے، ایک روز مومنوں تمہیں، محبت نال پڑھ لو ذرا، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ اللہ سب نو توفیق دے، ذرا مل کے پڑھ لو، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، ایک روز مومنوں تمہیں، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھو ذرا مل کے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، پڑھتے نہیں نماز تو سیاست دیاں گلاں، وزارت دیاں، صدارت دیاں، میچاں دیاں، گپ شپ چگلی،
इला तो जान छुड़ा ले। पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो नमाज ये काले रसूल है, पढ़ते रहो नमाज ये। हजरत इमाम ज़ैनुल आबिदीन रदी अल्लाह ताला अन्हु इतनी आला इबादत है कि नमाज मैं आपके सामने जिक्र कर चुकी हूँ, कितनी आला इबादत है नास्तियां दी। आओ जरा उन्हें दी सखावत सबर दा जिक्र भी कर लीए, सखावत दा जिक्र भी कर लीए। सबर भी आला है ते आप दी सखावत भी आला है। हजरत इमाम ज़ैनुल आबिदीन आप 100 मदीने दे गरीब घरां दे अंदर राशन पहुंचाया कर दे सन। जदों रात दा वेला होना दुनिया ने सौ जाना ते आपने अपनी बेटियां नूं कहना ए थैला जिहड़ा राशन दा है ये मेरे कन्नियां ते रख दो। उन्हां हाथ बन के अर्ज करना अब्बा जी सानू हुक्म दिओ दसो किदे घर छोड़ के आना है। खादिम मौजूद ने आप दे अगों जिहड़े जुमले होया कर दे दन। फरमाया मैनू पता है किथे दे के आना है, मैं ओदा नाम भी ज़ाहिर नहीं करना चाहता। अगर मैं नाम दसांगा ये भी दसना पेगा मोहल्ला केड़ा है, घर केड़ा है, कौन है, नाम भी दसना पेगा। मैं ओदी गुरबत दा मजाक नहीं उड़ाना चाहता। बस मेरे कंधियां ते रख दिओ, मैं खुद ही ओदे दरवाजे ते रख के आ जाऊंगा। अगों मिलना भी ना, दरवाजे ते जाके राशन रख के वापस आ जाना। ये नहीं कहना कि वाह आओ सादा अजीम फरजंद ज़ैनुल आबिदीन आया ते महल्ले दियां 4-5 बंदियां भी नाल लै लेवें ते सामने हो के इंज ना करना जिवें अज तस्वीरां खिचाइयां जांदियां। 1000 दा नोट एक गरीब नूं दिता जाए ते 5 सियासतदान उस नोट दे उत्ते हाथ रख के तस्वीरां खिचांदे ने। एक थैला गौरमेंट दे बजट दे विचों गरीबां नूं दिता जाए ओदे उत्ते भी अपनियां फोटोआं ला के गरीब दी गुरबत दा मजाक उड़ांदे ने। ओए खुदा दा खौफ करो, रियाकारी तो बाज आ जाओ, दिखलावे तो बाज आ जाओ। ना उन्हां दा लिया जाए रीसां उन्हां दियां कीतियां जाण। ये कौन है? ये हुसैन इब्ने अली दा पुत्र है। ये कौन है? ये शाहे वलायत दा पुत्र है। ये कौन है जिदियां रगां दे अंदर इमामुल अंबिया दा खून है। अद्धी रात दा वेला होना फरमाना मेरे कंधियां ते रख दिओ, 100 घरां दे अंदर राशन पहुंचाना। इमाम ज़ैनुल आबिदीन ने खुद जदों गुसल मुबारक दिता जा रहा सी आप नूं शहादत तो बाद ते आप दे पाक वजूद दे उपर ओ निशान आसन कंधियां दे उत्ते राशन दे थैले उठा उठा के पुछया गुसल देण वालियां ने साहबजादगां नूं कि की वजह है। उन्हां दसिया कि गरीबां दियां घरां दे अंदर इमाम ज़ैनुल आबिदीन जिहड़ा राशन पहुंचाया करदे सन ओ उठा उठा के निशान बन गए। जे लोगां नूं पता ही नहीं सी कि राशन साडियां घरां अंदर कौन दे के जांदा है। जदों 2 दिन गुजरे तीसरा दिन आया उन्हां गरीबां दियां घरां च रोण दी आवाज आ गई कि राशन देण वाली हस्ती इमाम ज़ैनुल आबिदीन दी जात से है। अंदाजा लगाओ किस कदर आला हस्तियां, कितना अल्लाह दा डर है, कितना गरीबां नाल प्यार है, कितनी मोहब्बत है। अल्लाह अकबर। हजरत इमाम ज़ैनुल आबिदीन दी ये सखावत है। कितों कितों आप दी सखावत दियां गल्लां कीतियां जान। सबर भी बड़ा आला है ते सखावत भी बड़ी आला है। हजरत इमाम ज़ैनुल आबिदीन रदी अल्लाह तआला कई गल्लां नाब दी सखावत ते कीतियां जा सकदियां। सबर दियां बातां सुनो। खादे वजू करवा रहे ओदे हत्थों बर्तन छुटिया आप दे वजूद ते लगिया, जख्म निकल आया, खून निकल आया, जख्म लग गया ते आपने खादिम वल देखिया, खादिम डर गया। फौरी खादिम दी जुबान ते कुरान दी आयत जारी हो गई।
انہیں پڑھیا والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. جدوں قرآن دی آیت دی تلاوت کی تھی کہ جڑے غصے نو پی جان دیں اللہ نو بڑے چنگے لگ دیں. حضرت امام زین العابدین رضی اللہ تعالی فرمایا جا تینو معافی نہیں کیتا، جا تینو آج تو آزاد ہی کر دیتا ہے. ذاتیات اچ نہیں پے کہ تو مینوں آ گل کہیے کیوں کیتی ہے، انج کیوں کیتا ہے. نماز پڑھ کے مسجد چو باہر نکلے تو ایک بندہ برا بھلا کہہ رہا ہے امام زین العابدین کون نے؟ امام زین العابدین کون ہے؟ اقبال گوگی صاحب امام حسین دا پتر ہے، فرد واحد نہیں انہاں دے بیٹیاں چو کوئی جو زندہ پورا مدینہ احترام کردہ سی. حرم میں داخل ہونا تے لوگاں راہ چھڑ دینے. وقت دا حاکم بھی اگر حرم الہی چاندہ سی او دے لئی بھی رستہ نہیں چھوڑیا جاندہ سی. امام زین العابدین نے اگر حجر اسود دی طرف قدم اٹھانے لوگاں نے حجر اسود دے بوسے لینے چھوڑ دینے، رستہ آپ نو دے دینا. اتنا ادب سی تے بندہ گاڑا پیا کردہ ہے، سادے لفظیں سمجھا دیں برے جملے بول دا پیا. امام زین العابدین او دے ال دیکھ کے مسکرا پہ فرمایا بیلیا تیری جڑی ساڈی جڑی حالت ہے تیرے تو چھپی نہیں ہوئی، تو جاندہ ہے ہر چیز تیرے سامنے ہے. اسی جو ہاں ساڈا جو نسب ہے وہ بھی تو جاننا ہے، واقف ہیں. تے تینوں کوئی حاجت ہے تے مینوں اونج دس میں پوری کر دیں. ہاں کی گل ایڈے غصے چ کیوں ہوئے؟ خادمہ کیا حضور اجازت دیو دا علاج کر دئیے. فرمایا رک جاؤ ٹھہر جاؤ، انج کرو کرو 5000 درم لے کیا خادم نو کیا، او جڑا کمبل نواں پیا بھی لے کیا منگا کے لے آ کے انہوں تحفہ دے دیتا. فرمایا لے جا. کہن لگیا میں اس جگہ تے کھلو کے اس بات دی گواہی دینا تو اللہ دے رسول دا خون ہے، تو واقعی رسول اللہ دا پتر ہے، تیرے کردار دے وچوں حضور دے اخلاق دی جھلک نظر آندی ہے. ایک کفیت ہے وہ ناستیاں ایویں اللہ اتنا شان نہیں عطا کیتا. حشام بن عبد المالک کہن لگیا کہ اولاد وچ بھی اثر گیا ہے. آپ دے بیٹے امام زید نو، امام زین العابدین دے پتر دا نام زید ہے، امام زید جنہاں نو کیا جاندا. حشام کہن لگیا او امام زید تیرا والد زین العابدین ہے تے زین العابدین دی جڑی ماں سی شہر بانو حضرت شہر بانو وہ تو ایک کنیزہ عورت سی، کنیزہ خاتون سی، یعنی قیدی بنا کے انہوں نے مدینے لے آندہ گیا، آزاد کر کے بعد اچ نکاح آیا. امام حسین مخالف دا کام ہوندہ ہے انہیں کسی نہ کسی طریقے نال گال چکانی ہوندی. تے امام زید بہت بڑے عالم بڑے فقیہ بڑے سمجھدار انسان سن. فرمان لگے گال سن اے چیز ماما دی کنیزہ ہونا یا آزاد ہونا اولاد دی راہ چ رکاوٹ نہیں بندا، اولاد دی شان چ رکاوٹ نہیں بندا. کہن لگیا مینوں دلیل دیو، انج گل نہ کرو. اگے بھی امام زین العابدین دا پتر ہے جیدیاں رگاں چ مولا علی دا خون ہے. امام زید فرمان لگے اے دس کے حضرت حاجرہ کون سن؟ کہن لگا کنیز سی سیدہ سائرہ دی. فرمایا نکاح آزاد کر کے ابراہیم علیہ السلام نے کیتا، نے کہا جی کیتا. فرمایا انہاں دے بطن چ کون پیدا آیا؟ کہن لگا جی اسماعیل علیہ السلام. فرمایا اسماعیل علیہ السلام دی اولاد چ کون آئے؟ کہن لگا امام الانبیاء. فرمایا تینوں شرم نہیں آندی ایک کنیز عورت نو آزاد کر کے ابراہیم علیہ السلام اگر نکاح کرن اللہ دی اولاد وچ امام الانبیاء نو پیدا کردا ہے. تو امام زین العابدین دی ماں تے اعتراض کردا ہے او سیدہ حاجرہ ہے جدی اولاد اندر اللہ نے امام الانبیاء نو رکھیا ہے، سید الانبیاء نو رکھیا ہے. اعتراض نہ تول کہ ماما دے ذاتاں دی وجہ تو اولاد دی شان وچ رکاوٹ نہیں بندی، شاناں دین والی رات رب ذوالجلال دی ہے. اللہ نے عظمت عطا کیتیاں یہ ناستیاں وقت اجازت نہیں دیندا کہ آپ دی سخاوت اور دیگر معاملات نو وضاحت دینا اللہ آپ دے سامنے بیان کراں. آؤ صبر دی بات ہی کوئی سن لو. ایڈا صابرہ امام زین العابدین
کہ آپ دے دروازے دے اوپر دستک ہوئی مختلف قسم دی روایت مل دیئے اس انداز نال بھی مل دیئے کہ رستے دے اندر ملے آؤ یعنی گھر تو باہر حسین بن نمیر کون ہے حضرت شہزادہ علی اکبر نو میدان کربلا اندر تیر مارن والا امام زین العابدین دے بھائی نو تیر مارن والا دروازے تے آیا کیندے دروازے تے آیا امام زین العابدین دے انہیں سوچیا کہ 22,000 دا مجمع سی یزیدیاں دا میدان کربلا اندر زین العابدین نو میرا چہرہ شکل کتھوں یاد رہے آئے گا آکے دستک دے کے کہندا میں مسافر ہاں ایک رات گزارنا چاہنا آپ نے دروازہ کھولے آؤ بستر دیتا کھانا دیتا اگلے دن جدوں جان لگی آؤ سواری تے بہ گئی ہے واپس جان لگی آؤ کہن لگی ہے مینوں پہچانیا یا نہیں پہچانیا فرمایا پوچھنا ہے کہ میں تینوں پہچانیا یا نہیں پہچانیا جدوں تم دروازے تے آیا میری پہلی نگاہ تیرے چہرے تے پئی مینوں ادوں ہی پتہ لگ گیا آج میرے بھائی دا قاتل دروازے تے آ گئی ہے آج جو دروازے تے آ گئی ہے جنہیں میدان کربلا دے اندر شہزادہ علی اکبر نو تیر ماریا سی تو حسین بن نمیر ہے پھر کیوں کھانا کیوں دیتا بستر کیوں دیتا فرمایا تہاڈا اخلاق ہے جو کچھ تسی کربلا دے اندر ساڈے نال کیتا ہے رات رہا تینوں میں بستر دیتا ہے کھانا دیتا ہے میں رسول اللہ دی اولاد ہاں ساڈیاں بزرگاں اے اخلاق سانو سکھایا ہے اندازہ لگاؤ کس قدر اللہ نے جرت اور استقامت صبر حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ عطا کی دے آپ دی اقوال نے فرمایا ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی رہنا فرمایا اللہ دی رضا تے راضی رہنا او دا شکر ادا کر دے رہنا او دیاں نعمتاں نوں بھلانا نہیں چاہیدا 30 تو زیادہ مرتبہ سورہ رحمان دے اندر ایک کوئی آیت نازل ہوئی فبی آلائی ربکما تکذبان 30 تو زیادہ مرتبہ اے ہوئی آیت نو اللہ نے بار بار نازل کیتا سورہ رحمان دے اندر ایک کوئی آیت ہے اے جملے نے کہ اللہ دیاں نعمتاں نو تسی گن نہیں سکدے شمار نہیں کر سکدے کیڑیاں کیڑیاں نعمتاں جٹلاؤ گے اپنے رب دیاں اس آیت نو بار بار نازل کیتا ہے کہ میریاں نعمتاں نو بندے بھلا نہ دین اللہ دی عطا او دیاں کرم نوازیاں زبان اللہ دی نعمت ہے یہ دن الگالاں نہ کٹ صرف رزق کی بندیاں نے نعمت سمجھ لئیے قوت سماعت اللہ دی نعمت ہے پوچھونیاں کلوں جنہ سن دے نہیں جنہ نو سن نہیں ہوندہ جڑے اچھی آواز نال سن دے انہاں نو پوچھ سننا کتنا آل ہے جڑے نبی نے انہاں نو اکھاں دی قدر پوچھ کے دیکھ جڑے معذور نے انہاں نو پیران دی ہتھاں دی قدر پوچھ کے دیکھ جڑے بیماریاں اندر مبتلا نے انہاں نو تندرستی دی قدر پوچھ کے دیکھ اے اللہ دیاں نعمتاں نے اسی رات دن شمار کریے اسی شمار نہیں کر سکدے اے او دی عطا ہے او دیاں کرم نوازیاں او دی رضا تے راضی رہنا چاہیے حضرت امام زین العابدین فرماندے مومن او ہے جڑا سوال تھوڑے کردا ہے تے سوچ سمجھ کے گل کردا ہے زیادہ خاموش رہندا ہے بٹر بٹر زباناں چل دیاں رہنیاں لوگاں دیاں عزتاں دے متعلق گھریلو معاملات دے متعلق سیاسی فضول گفتگو دے اندر بندے وقت ضائع کر دیں امام زین العابدین کہندے فضول نہ بولنا خاموشی دے اندر وقت گزارنا عقل مند بندے دی علامت ہے